تھی کملی والے ادھی رات لٹ کے دعا مانگ کرتا رہا اللہ نے میں نے پتر عطا کیتا سنیا جدوں پہلی بار میں دا چہرہ ویکھا اے پتر میری جان بن گیا کملی والے ساری سری رات دے سرانے بیٹھ کے گزاردا رہا کملی والے اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام و محترم علماء کرام نعت خانہ شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزت ماب حاضرین و سامعین کرام اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل ایصال ثواب آپ دس گاؤں کوبے چک دے اندر انعقاد پذیرے میں شکر گزارا جناب چودھری محمد سجاد صاحب اور انہاں دے تمام اہل خانہ جنہاں نے اس محفل مبارکہ دے احترام و انصرام فرمایا مرحوم و مغفور جناب چودھری محمد شریف بلوچ صاحب جنہاں دی سالانہ برسی تے میں اور احباب حاضر ہاں دعا ہے کہ رب تعالیٰ مرحوم دی قبر دیاں راتہ منور فرمائے اور ساڑھی آج دی رات قبول فرما کے ساڑھی واسطے ذریعہ نجات بنائے چودھری محمد سجاد صاحب اور انہ دے اہل خانہ ہوتے اللہ کریم اپنی خاص رحمتوں دا نزول فرمائے قرب و جوارتوں آپ تمام احباب تشریف لے کے آئے نقیب محفل جناب محمد رضوان فیضی صاحب نے یقیناً سر شام تو ہونتا کا احباب نو اپنی نقابت دل پذیر نل محضور فرمایا سناخان رسول جناب خضر عباس صاحب عثمان صاحب اور دیگر تمام سناخانہ نے اپنی حسین آوازہ دے اندر نبی کریم علیہ السلام دی مدحتنو بیان فرمایا اللہ کریم تبدی حاضری اپنے بارگاہ مستجاب اور مقبول فرمائے بزرگوار بھی تشریف فرمانے میں چند لمحات آپ احباب نو چند گزارشات پیش کرنی ہیں
چونکہ ختم شریف ایک والد ہے تو اس حوالے نال میں عظمت والد حوالہ نال دو چار احادیث دا مفہوم آپ دے گوش گزار کرنا ہے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھیا، رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں توہاڈا پالن ہار میں توہاڈا رب حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جب میری ہی کرے آجے، اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ قرآن مجید چلا کریم بار بار فرما رہے اپنی ماں تے باپ تے احسان کرو، وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اولاد اپنے ماں باپ تے کس طرح احسان کر سکتی ہے؟ آج محمد سجاد صاحب نے اپنے بزرگاں دے ختم شریف واسطے اس محفل دا انعقاد کیتا، تو کیا سجاد صاحب نے اپنے بزرگاں تے کوئی احسان کیتا ہے؟ بیٹا اپنی ماں دا علاج کرا کے کہے گا کہ امی جی آج جڑا میں توہاڈے تے اخراجات کیتے میں توہاڈے تے احسان کر رہا ہوں؟ ہرگز ایسا نہیں ہوتا، پھر رب قرآن چ کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے؟ اور کیا اولاد دا کوئی احسان اپنے ماں باپ تے ہوندا ہے؟ قرآن مجید وچ اللہ نے ارشاد فرمایا هل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دا قاعدہ ہے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ اللہ دے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا او دی ماں دے یا او دے باپ دے ہوندے۔ گرامی قدر حضرات، ایک کیڑا احسان ہے جڑا رب ساڈے کولوں تقاضا کر رہے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ ایک نوجوان اپنے کندھیاں تے ایک مائی وڈیری بٹھا کے کعبے دا طواف پیا کرے تو انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تے نہ طواف کعبہ کر رہے، اے بابا جی نبی کریم علیہ السلام دے صحابی نے، حضور دے چاچا حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، جنہ دے بارے مولا علی المرتضیٰ فرماتے ہیں کہ جدو قرآن دی تفسیر کر دے تھے انج لگ دے جی باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے، جنہ کو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی مسئلہ پوچھن۔ اس نوجوان کو خیال آیا کہ صحابی رسول نے، بڑے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لما، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تے میری اماں نے فرمایا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں، تو میں اپنی ضعیف ماں نو اپنے کندھیاں تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے پیدل چل کے آیا، جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے وہ بھی کباب بن جائے، پاؤں وچ چھالے پے گئے تے ماں نو 6 میل کندھیاں تے اٹھا کے طواف کعبہ کروا رہا ہے۔ تو میں ہی پوچھنا چاہنا کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ فرمایا سن پھر میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیوان لگے ہیں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا، انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو ماں دے حق کون ادا کرے، باپ دے حق کون ادا کرے، تینہ تے احسان کس طرح کرے؟ تو گرامی قدر حضرات، در اثر رب فرمانا چاہ رہے ہیں کہ او جڑے تیرے ماں تے باپ نے احسان تیری بچپن تو جوانی تے تیرے تے کیتے نے نا، ان احسانات دے بدلے چ ہن تو بھی احسان کریا کر، تے احسان کر کے کدھر چتلاویں نا، تیرا کوئی احسان تیرے ماں باپ تے نہیں، کیونکہ اجے تو اپنے ماں باپ تے احسانات دے بدلے پہ ادا کرنا ہے۔ آج ختم شریف دا اہتمام بیٹے نے اپنے باپ لے تے بزرگاں لے کیتا ہے، یہ احسان کرن واسطے نہیں، احسان اتارن واسطے کیتا ہے کہ او جڑے باپ نے احسان کیتے میں ان احسانات دے بدلے چ کچھ پیش کر سکاں، مگر احسان نہیں ہے۔ اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوندا۔ اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ آئیے قرآن مجید دا ذرا نظارہ کریے کہ قرآن مجید چلا ماں باپ دا کیویں کتھے کتھے دا ذکر فرما رہے۔ میں قرآن پڑھا جو تسی سارے سبحان اللہ فرماؤ بھائی۔
میں کوبے چک پہلی بار نہیں آیا، تسی پہلی بار نہیں سن رہے، یہ سارے مفتاں والے بیلی بیٹھے ہو تے چودھری سجاد صاحب کوئی بابا تسا نہ پنڈ چ ڈاڈا جا بندہ رکھیا ہے، شاید ہی کوئی سفارش ہوئے جڑی میں نے پورے سیالکوٹ چ نہیں آئی۔ فیضی صاحب تو لے کے جننے توڑے ایم این اے ایم پی اے تے جتنے توڑے سرکردہ لوگن سیالکوٹ دے سب دے فون آگے میں کہ جی تو سجاد صاحب دے گھر ضرور جانا ہے، تو میں مصروفیت بے پناہ دے باوجود بھی حاضر ہو گیا۔ تو میں بس زیادہ دیر توڑی سما خراشی نہیں کرنی، دو چار میں احادیث مٹھیاں جے سنانیاں نے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ کرے کہ کسی دے دل وچ کوئی ایک بات ہی لگ جائے، ماں باپ دا فرما بردار ہو جائے۔ ہن تھوڑا جو اچھا جو سبحان اللہ فرما میں قرآن پڑھا پائے جی تو سائنج دی سبحان اللہ کہنی ہے تو میں نے لیکچر دینا بھی ہوندہ، میں اردو چا لیکچر دے کے چلا جانا، سوکھا جا کام نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ جب واقعی تقریر سننی ہے پھر اچھا بولو سبحان اللہ۔ ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے، انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تے جنت اپنا باغ لگا کے آیا۔ اللہ نے رجاعت فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ یہ میں قرآن مجید دے 4 مختلف مقامات تو مختلف آیات پڑھیاں، ان چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ اور چوتھی آیت اللہ فرمایا انشکر لی، میرا بھی شکر ادا کر، والدیک تے اپنے ماں پہ بھی شکر ادا کر۔ بھئی تیرا تے ربا کریے کہ تو خالق ہے، مالک ہے، رازق ہے، تے ماں پہ کیوں کریے؟ اللہ فرما خالق تے میں ہی ہوں، میں تینوں چاہتا تے آدم وانگو بغیر ماں باپ دے پیدا کر لگا، میں چاہتا تے تینوں حوا وانگو انسان دی پسلی چو پیدا کر لما، میں چاہتا تے تینوں بغیر باپ دے عیسیٰ وانگو ماں دے شکم چو پیدا کر لما، پر ویخ میں خالق ہو کہ تینوں ماں پہ دے وسیلے نال پیدا کرنا، جب میں چاہتا تے میں منو سلوہ بھی اتار سکنا، پر نہیں میں تینوں رزق انج نہیں دے رہا، بچپن چ ماں دے سینے وچوں تینوں رزق دے رہا، جبانی چ تینوں باپ دی کمائی کھلا کے رزق دے رہا۔ فرمایا خالق میں ماں وسیلے ماں پیاں نال پیدا کرنا، رازق میں ماں رزق ماں پیاں دے وسیلے نہ دینا، تے جتھے میرا شکر ادا کرنا جنہ دے وسیلے نہ دینا انہاں دا بھی کریا کر، ماں تے باپ دا بھی شکریہ ادا کر۔ گرامی قدر حضرات، الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو۔ اللہ نے قرآن مجید وچ ماں دی عظمت باپ دے نال وبالوالدین کہہ کے بھی بیان کی تھی، تے ماں دی انفرادی علیحدہ شان بھی قرآن چ بیان کی تھی، پر قرآن پورا پڑھ کے دیکھو، پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی، پر جدو آئی نا بابے دی واری ان بتھیرے ہیں سبحان اللہ نہیں کہنی، کیونکہ گل ابا جی دی آگئی ہے، کیونکہ تو ساتھے گھڑی تے لکھانا ہوندہ یہ سب میری ماں کی دعا ہے۔ ابا جی نے تو دعا کیتی نہیں سی نا، دعا تے صرف امی نے کیتی سی کہ میرے پتر نو گھڑی دے دے کوٹھی دے، ابا جی کو بد دعا تے نہیں نہ کر دے رہے۔ ہون ابو دی واری آئی ہے، ابو واری بھی بولو سبحان اللہ۔ ماں دی شانہ بڑیاں بیان کیتیاں پر قسم نہیں اٹھائی، پر جدو باپے دی واری آئی نا پڑھا قرآن، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے دی، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجاعت فرمایا لا اقسم بهذا البلد وانت حل
بهذا البلد ووالد وما ولد اللہ نے فرمایا با والد کہہ کے فرمایا منو باپ دی قسم ہے عرض کی دیالہ تیریاں شانہ نے لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں کدے باپ دیاں قسمہ پہ جگلائیں اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں نہ تیرے باپ دی قسم چکے دسنا جانا سارا جگ رب دیاں قسمہ چکے دائے رب سباب دیاں قسمہ چکے دائے اللہ فرماتا تینوں دسنا جانا اس سباب دا حیاء کری دا رب بھی حیاء کردہ اللہ چاہتا تو اپنے باپ دا حیاء کرے دا رب بھی حیاء کردہ میری ملت دے نوجوانوں ماں دی بڑی شان ہے ماں دی بڑی شان ہے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے سارے بولو جنت ماما دے قدمہ تھلے بات پکی ہے اے سیالکوٹ ہاؤسنگ سوسائٹی ہے ہاؤسنگ سٹی دے اندر کسے دا 10 مرلے دا پلاٹ ہوئے نا لاہور بیریا ٹاؤن ہے جدے کل 10-20 مرلے دا پلاٹ ہوئے تے پینڈ دے لوگ کہندے نے یار بندہ بڑا امیر ہے کروڑا پتی ہے دے کل بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے او یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے کو 2-4 مربع زمین ہوئے او بندہ بڑا امیر ہوندا ہے او مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے بڑی امیر ہے ماں جدے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کیتا جے 2-4 مربعاں دا مالک نہیں مانتے جنت قدمہ تھلے ہوئے تے کپڑے بابے دے تو ہوئے روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے جتی ابو دی پالش کر کے تے مان ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں میں نو سچی دسی جدے قدمہ تھلے جنت ہے جدیاں او خدمتہ کر دیو بابے دی کنی کشان ہوئے گی وہ جدیاں ماں میں نوکریاں کرے اس باپ دی کنی کشان ہے جدیاں ماں بھی نوکریاں کرے تے ناد کرے اولاد دی جنت ماں دے قدمہ تھلے پر ماں دی جنت ابو کو لے سید العالمین نے ارشاد فرمایا کہ میں حضور جدو میراج تو واپس آئے تھے فرمایا صحابہ میں جنت چا زیادہ غریب ویکھے تو دوزخ چا زیادہ عورتاں ویکھ کے آئے عرض کی تھی یا رسول اللہ عورتاں کس گناہ دی وجہ تو دوزخ چا گئیاں فرمایا صرف اپنے شوہر دی نہ شکری دی وجہ تو پتہ چلیا کہ عورت اپنے شوہر دی نہ شکری ہو جائے تے او جنت چا نہیں جا سکتی شکر گزار ہوئے تے جنت چا جا سکتی ہے پتہ لگیا اولاد دی جنت ماں کو لے ماں دی جنت باپ کو لے بولو سبحان اللہ میں تو انہوں رسول عربی دے فرمان دا مفہوم سنا رہا ماں دی بڑی شان پر جدو بابے دی باری آئی نا امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث عظمت والدین دے حوالے نہ لکھیاں میں انہوں دا مفہوم عرض کر رہا نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا غلام جڑا نوجوان صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے تے حضور نے فرمایا او اپنے ابو والویخ کے مسکرا دے بے اے نہیں فرمایا ابو جی نو سلام کرے ابو جی دا حال پوچھے ابو جی دے قدم دباوے ابو دی جیب سارے دن دا خرچہ ڈالے نہیں اجے اے بات نہیں کی تھی بس فرمایا جڑا صبح اٹھے تے باپ دا چہرہ دیکھے تے ابو نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ نہ پاوے مسکرا دے اس نوجوان دی گل بھی نہیں جڑا چوک چ ساری رات نوجواناں تے یاراں نال ہسدا کھیڈدا ٹکے کباب کھاندا ہوٹلنگ کردا ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے تے انج گھوری پا کے باپ ول ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ماما روندیاں تے اج باپ کو لاؤندے تہاڈی گل نہیں کردا انہاں دی کر رہے جنہاں دے ماپے روندے میرے کو لاندے نے تے آ کے کہندے نے حضرت صاحب پیر صاحب آسی صاحب مولوی صاحب قاری صاحب کو تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاوندا نہیں میں انہاں دی گل کر رہا میری ملت نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے تے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیتا ہے تو آجے 20 سبحان اللہ نہیں آکھی اے حج دیاں درخواستہ منظور ہو رہی ہیں اللہ سارے دے نصیب بچ کرے حج تو بعد لاہور سیالکوٹ اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائے ہو جڑے حاجی صاحب آمن انہوں نے پوچھے حاجی صاحب تسی بڑی گرمی وچ لکھا روپیہ لگا کے بڑا مشکل حج کر کے آئے ہو میں پچھلے سال الحمدللہ حج تے گیا تو میں دیکھیا کہ اتھے اسرا حاجیاں دی اللہ شاہ سڑکاں تے بکھریاں سن
پیاس تے گرمی نہ حاجی فوت ہو گئے. اتنا مشکل حج, اتنے لکھوں روپے لگا کے حجاج گئے. حاجی صاحب آموں تے پوچھو او سرٹیفکیٹ کوئی سند کوئی گارنٹی کارڈ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب لکھوں روپے لگائے گرمی چاہے ہو بڑی مشکل حج کیتا ہے سرٹیفکیٹ ہے جاؤ تہاڈا حج قبول ہے. کوئی ہے نہیں نا گارنٹی کوئی نہیں. اے رب نو پتہ قبول ہے کہ نہیں. معلوم گیا ہو گیا کہ کعبے حج کر کے آویں تیرے کل گارنٹی نہیں. پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. کعبے گیا ہو رہے حج نہ قبول ہوئے پر سویرے اٹھ کے ابو نو بیک کے مسکرا قبول حج دا ثواب ہوئے گا. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرما 2 حجاں دا ثواب. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا نے فرما 3 حجاں دا ثواب. باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے. سید عالم نے اشارہ کر کے فرما کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے. فرمایا تو روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر پر کو کرن والا تے ہوئے کہ باپ دی قدر تے ماں دی قدر وکھنی ہوئے تے رمضان شریف دا مہینہ آگے. رمضان شریف دے بعد جدو عید دا دن آوے گا نا تے اپنے کوبے چک دے قبرستان چ عید والے دن صبح عید دی نماز تو بعد جاویں تے ویکھی سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندا ہوئے گا. تے جنہاں دے ماں پہ ٹر گئے نا وہ قبرستان جا کے عید والے دن کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا. سارے جگ نے عید منانی تو انہاں ماں پہ دیاں قبران تے بیٹھ کے روندے ہوئے. انہاں نو عیداں بھی عیداں نہیں لگنی ہیں جدو ماں پہ ٹر جاون. انہاں نو پوچھو ماں دی شان کی ہے. جا کسی یتیم نو پوچھو باپ کی ہوتا ہے. میرے کہ یار دا باپ ہو تو یا میں فاتحہ پڑھن گیا وہ میرے گلے لگے ایسا درد نہ رویا تے میں نو کہنے لگا آسی صاحب رب کعبہ دی قسم ہے اج میں نو انج لگ دے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں رہا. صرف آسمان دا سایہ رہ گیا. عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرے تے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد مک جاندہ جے میلا بھائی باپ مرے اے محمد برشاؤ اے مک جاندہ جے میلا. باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا. ایک دن ابو جال میرے نبی نے پتھر ماریا. پتھر میرے نبی دی پیشانی تے لگا تے خون دا فوارہ نکلے. نبی پاک روندے کعبے چاہ گئے تے کعبے بلوے کے سرکار نالے روندے نہ تیل فرماندے نے انما اشکو بسی و حزنی اللہ. رو کہندے نے کنوں دکھڑے سناواں تینوں سناواں. شام دا ویلا تے چچا امیر حمزہ شکار کر کے گھر آئے. نوکرانی کھانا رکھ دی رون لگ پی. امیر حمزہ فرماتے رونی کیوں ہیں؟ نوکرانی کہہ لگی ہے جے کعبے کو گزری ساتھ محمد کلیاں بہ کے پیارو دا سی. چچا جی نے پوچھا کیوں رو دے؟ تے نوکرانی رو کے کہہ لگی سونے ابو جال نے ماریا. تے نالے ٹر پئی تے نالے ٹر دی کہندی کدے او یتیم نہ ہوندا تے میں ویکھ دی لوگ نو کینج مار دے. چاچے دا خون کھولیا جا کے ابو جال دے سر سے کمان ماری تے کعبے جا کے کملی والے نو پھڑ کے سینے لا لیا تے رو کے کہہ لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا. ربی لکھ دا میرے نبی چاچے دے بعد چھوڑا کے فرما چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا جو کوئی بابا نہیں. کہتے میرا باپ زندہ ہوندہ نا تو لوگ میں نوہی یتیم سمجھ کے نہ مار دے. آج کہتے ماں زندہ ہوندی تے جے نکران چکلیاں بہ کے نہ روندہ پر آج سویر دا پہ رونا میں چپ کران بھی کوئی نہیں آیا. میری ملت دے نوجوانوں باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا. او ویڑے دیا رون کا ٹر جاندیاں. آج جڑا تیرے ویڑے دا باغ ہے نا جڑا تیری ماں نے لگایا ہے اس باغ دا مالی تیرا باپ ہے. تے مالی ٹر جاون نا تے باغ اجڑ جاندے نے باغ جنہ دے مالی ٹر جانا. عرب گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باغاں دے وچ
ہریل توتا پھر دا ڈالی ڈالی باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی جنہ باغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی سنو نبی کریم علیہ السلام دی دوسری حدیث پاک دا مفہوم اتنے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ بزرگ تشریف فرماؤ کیا تو ہاڑ چکے سے ایک بندے دی جیب وچ بھی کو گارنٹی کارڈ یا سند ہے کہ میرا رب میرے تے راضی ہے کیونکہ پیمانہ نہیں اسی کس پیمانے نہ چیک کر گیا پر میرے نبی نے ایک پیمانہ عطا فرمایا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا جے تیرا دل کرے میں ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے جے باپ ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے باپ دی رضا وچ میرے رب نے اپنی رضا رکھ دیتی فرمایا ابو راضی تے سمجھ خدا راضی ہے اور تیسری حدیث پاک کا مفہوم عرض کراں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ کائنات اندر 3 لوگ ایسے نے کہ جنہ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں فرمایا پہلا مظلوم انسان جدے تے ظلم ہوتا ہوئے نبی کریم علیہ السلام نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو کہ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں دوسرا رسول کریم علیہ السلام نے فرمایا مسافر دی بد دعا تو بچو مسافر دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں تیسرا فرمایا تیرا باپ فرمایا باپ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں یاد رکھیو مڑ یاد رکھیو ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی تے آج جڑے باپ نا انہاں دے سامنے بھی میں ہاتھ جوڑ کے عرض کراں گا اپنی اولاد نو کدے غصے چ بد دعا نہ دیا جے کیونکہ نبی کریم نے فرمایا ہے اس نبی دے فرمان دا مفہوم سنا رہا جس نبی دی زبان چ رب بول گئے نبی کریم نے فرمایا کہ باپ دی بد دعا ٹل دی نہیں ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی لہذا مہربانی فرماؤ تے اولاد نو بد دعا نہ دیا جائے تے اولاد نو بھی کہاں گا کہ اپنے ماں باپ دی بد دعا تو بچیو آج بابا جی حضرت جی نوجوان جڑے فیضی صاحب کالج اور یونیورسٹی دے پڑھن والے نا سانو سوال کر دینے کہ خطیب صاحب مولوی صاحب تسی ممبروں تے بیٹھ کے ماں باپ دے بڑے حقوق بیان کر دیو تے میرے واسطے کی حکم ہے کہ میرے ابو جی میرے کالج تے میری یونیورسٹی دے کلاس فیلو دے سامنے میں نو ڈانٹ دین دینے ابو جی بڑے سخت مزاج نے امی بڑے سخت مزاج نے تو میرے واسطے کی حکم ہے شریعت کی کہہ دی تو آؤ 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے 100 گلن دی ایک کوئی کر جاواں جدو ماں باپ سختی کرن تے غصے چو ہومن اس ویلے سر سٹ کے ہس کے ماں پیان دی سختی برداشت کر جانا انو وبالوالدین احسانا کہہ دینے آئی وبالوالدین احسانا اپنے ماں باپ دی سختی نو برداشت کرنا تے مسکرا کے برداشت کرنا ہس کے برداشت کرنا آوے وبالوالدین احسانا تے جب باپ نے سختی دا جملہ بولیا تو تساں بھی باپ نو جھڑک مار دیتی تے ادب کیڑے ویلے کیتا آئی تے ادب دا ویلا سی جدو امی یا ابو سختی کرن سختی دا ویلا ہوگی اس ویلے اپنی ماں تے باپ دے نال ادب دے لہجے نال گفتگو کرنا گرامی قدر حضرات آئیے میں آخری حدیث پاک دا مفہوم عرض کراں نبی کریم علیہ السلام دی محفل مبارکہ سجی تے ایک نوجوان کھڑا ہو گیا
انہیں عرض کی تھی یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا مینوں فیصلہ دیو ایک شکایت کرن آیا ان اللہ یأمر بالعدل والاحسان عدل تے احسان دا حکم دے والے رسول نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو کہ جی شکایت ہے انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا نبی کریم نے نگاہ اٹھا کے دیکھا کہ میری بارگاہ ابو دی شکایت پھر بھی حضور نے فرمایا بیٹا بیان کرو اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں بیوی بچے والا جوان ہو گیا میرے گھر دے اخراجات بڑے نے مگر میں جدو اپنا کچھ کمائی کر کے لے آواں تے میرے ابو میرے کو پیسے رکھ لیندے نے میرا اپنا گزارا بڑا مشکل ہوتا ہے میں ماں پیو نو کیویں پالاں میرے ابو نو بلاؤ تو میرے باپ نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جان دے ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ انہاں دے ابو نو میں جاننا او مدینے تو دور ایک گاؤں وچ رہندے نے حضور نے فرمایا بابا جی نو بلا کے لے آؤ صحابی رسول گئے جا کے دروازہ کھڑکایا تے ایک بابا وڈیرا باہر آیا کمر جھکی ہوئی لاٹھی پہ ٹیکے پسینہ پہ وگ دے پوچھا کون آئے آکھیا بابا جی تو انہوں مدینہ نبی پاک پہ بلان دے اے آج کسی دا عمرے دا ٹکٹ نکل آوے نا کسی محفل چو یا کسی دی حاج دی درخواست منظور ہو اور رون دائے تے لوگاں مٹھائیاں بن دائے تے دیگاں پکا کے تقسیم کر دو پوچھئے انہیں خوشی کا دیئے وہ کہندہ میں نو کملی والے بلائے اور 1500 سال بعد جدہ حاج دا ٹکٹ نکلے عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چال کملی والے پہ بلان دینے انہوں اپنے بختان تے کنہ کو ناز آیا ہوئے گا بابا نالے روے تے نالے گلیاں چٹوڑ دا جاوے تے لاکھے لوکو جنہوں رب عرشان تے بلا کے مل دا جی انہیں منوں بلایا بابا ٹوریا روندہ مدینے پہنچے آتے آکے مسجد نبی دی چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ نبی کریم نے بابے نو قریب بلایا بابے نے عرض کی تھی یا رسول اللہ میں نو اتنی عجلت ہے جلدی کیوں بلائے حضور نے فرمایا بابا جی اے نوجوان والے اشارہ کر کے فرمایا اے تو ہڈا کی لگ دے ان کو بے چک والے ذرا توجہ نہ میری گفتگو سنے جے اس بابے نے جدو پتر دا چہرہ ویکھیا نا تے بابے دے چہرے تے عجیب خوشی آگئی تے کہنے لگا کملی والے اے تے میری جان ہے اے میری جان ہے میرے سرکار نے فرمایا پھر آج جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی بابا رون لگ پیا اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہے تھے اچانک جبریل امین علیہ السلام آگئے عرض کہتی یا رسول اللہ اللہ فرماندہ بابے دا مقدمہ سنیا بھی بعد اچھتے بیان بھی بعد اچھ کرے آجے اللہ فرما رہے کہ جدو توہاڈا پیغام بابے دے گھر پہنچیا اے بابا مدینے بل ٹوریا رستے چنے اپنے پتر دے غامج کو عربی دے شیر پڑے نے اے بابے نو کبو شیر سنا نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے کو غم وچ شیر پڑے نے او شیر تے سنا بابا کہنے لگا سنیا تو واقعی سچا نبی نے فرمایا کیوں کہنے لگا سنیا او شیر تے اجے میرے کنہ نے بھی نہیں سنے او تے دکھڑے میں دل چی رکھے نے تو انہوں دی بھی خبر ہوگی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا شیر سنا اور نوجوانوں اس بابے نے کملی والے نو عربی دے شیر سنائے تو دکھڑے سنائے دکھی ہے دی غلط دکھی ہے جانے سکھی ہے نو کی خبران بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا شادی ہوئی اللہ دی بارگاہ چردہ کرتا رہا ربا میں نو پتر دے دے کافے جا کے پردے پھڑ کے اردہ کرتا رہا یا اللہ میں نو میرے بڑے پیدا ایک سہارا دے دے پتر دے دے اس ایک پتران دی ڈاڈی ہوں دی آفن لوگ سیانے اے میں بار نبیاں بھی منگے آؤں اے کر کر عذر بہانے عرض کی تھی کملی والے ادھی
تے لٹ کے دعاواں کردا رہیا اللہ نے مینوں اے پتر عطا کیتا سونیا جدوں پہلی بار میں دا چہرہ ویکھیا اے پتر میری جان بن گیا کملی والے ساری ساری رات تے سرانے بیٹھ کے گزاردا رہیا کملی والے اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا کملی والے اپنے لباں چ لکنے نکال کے دے لباں چ ڈالدا رہیا سنیا عرب دیاں پہاڑیاں گواہ نے سارا سارا دن نو کندیاں تے چوکے سیراں کراندا رہیا کملی والے جدوں اے جوان ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں اجو ویلا آ گیا ایدی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اجو ویلا آ گیا میریاں کمائیاں کھا کے پلن والا میریاں شکایتاں میرے نبی نو کردا ہے عرض کی تھی کملی والے پتر نے کی شکایت کی تھی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا میرا باپ میری کمائی جو حصہ رکھ لیندا ہے بابا چیخ مار کے رو پہ آؤ کہنے لگا کملی والی آئے میری کمائیاں کھا کے پلے آؤ آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے سنے میں دیاں کمائیاں کی کرنیاں نے میں سنے مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بوے آ جان خالی نہ بھیجے آجے سنے میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے میریاں بہنیں دیاں پھوپیاں ملنے ہوندیاں نے کملی والے انہوں خالی کی میں بھیجا سنے کمان جو گا نہیں رہا ہاتھ کم دینے سنے دے کلوں پیسے لے کے یہ دیاں بہنوں نو اپنیاں بیٹیاں نو دے دینا یہ دیاں پھوپیاں اپنیاں بہنوں نو دے دینا کملی والے آج تسی کہندے ہو آج تو بعد میں دے کلوں کچھ نہیں لواں گا نبی کریم بابے دی داستان سن کے روئی جا رہے صحابہ دھاڑا مار کے روئی جا رہے نبی کریم اٹھ کے نوجوان دے قریب گئے پتھر مارن والے دعاواں دین والے نبی نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا باپ دیاں شکایتاں محمد نو کرنے والے آؤ سن محمد دی عدالت دا فیصلہ آؤ فرمایا انت و مالک لیبیکا فرمایا محمد دا فیصلہ اے وے کہ میں تو اپنے باپ دے تیری کمائی بھی باپ دی آئی میرا فیصلہ انت و مالک لیبیکا فرمایا جی میں تو بابے دا نا تیری دولت بھی بابے دی تیرا سب کچھ اس باپ دا رسول کریم دا فیصلہ بیکھو فرمایا تو بھی باپ دا حصہ ہے تیری کمائی بھی تیرے باپ دا حصہ ہے میری ملت دے نوجوانوں اے نہ سمجھا جے خورے میں کمانا تے ماں پہ پل دینا انہاں اپنی کمائیاں تینوں دے کے پالے آئے او 15ویں منزل تے سعودی عرب دی گرمی باپ اس واسطے دہاڑی لاندے کہ میرا پتر جڑا پاکستان چ میٹرک دے پیپر دے رہے نا او ٹھنڈی جگہ بیٹھ کے تے اسی والے کمرے چ پڑے انہوں کدھر گرمی نہ لگے تے باپ اپنی پوری جوانی پردیس سے واسطے گزار کے آ جاندے پتر جدو بڑا ہو کے پوچھتا نا ابو جی تو سا میرے لئے کیتا کیے پھر باپ نو ہارٹ اٹیک ہو جاندے کہ پترہ میں تے ساری زندگی تے جوانی تیرے نام لگا دیتی اجے بھی پوچھنا میں کی کیتا میری ملت دے نوجوانوں اپنے باپ دی قدر کرو سویرے اٹھ کے امی دے قدم پہ ابو دے ہاتھ چوم کے جایا کرو میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا زمانے چ اسے دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا صبح اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ دا بوسہ لیا کرو نوجوان کہہ رہے ہیں کہ وہ شعر سنا دیو آروے کڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گیا سانو اکلیاں چھٹ کے باغیاں بچ فکراں پاٹی لیر پرانی واگوں ٹنگ گئے بچ ککراں
کے متاراں اجڑی بستی نظری آوے گنڈ دیتی جد یاراں اے دنیا ڈاڈی تیسیاں کر دے اف نہیں کر دے اے ٹر جاون محبوب جنابے اونا جوندے تینا مر دے اے ٹر جاون محبوب جنابے اونا جوندے تینا مر دے کل شب برات انشاءاللہ سا سارے اپنے رب کو بخشے دی دعا کر کے معافی لینی ہے کل اپنے ماں یا باپ جڑے دنیا تے موجود ہیں اللہ تعالیٰ انہاں دی زندگیاں کرے جنہاں دے ٹر گئے انہاں دی قبراں تے حاضری دیو اور یاد رکھو نبی کریم علیہ السلام دے غلاموں شب برات نو سب نو معافی مل جاندی ہے پر جڑے 5 لوگاں نو شب برات نو بھی معافی نہیں نہ ملدی انہاں چ ایک او ہوندا جڑا ماں باپ دا نافرمان ہوئے تو پہلے ماں پہ راضی کرو پھر رب کو معافی منگیا جائے